وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا صدق الله العظيم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين۔ درس قرآن کی نسبت سے حاضری ہوئی ہے۔ بھائی نعیم صاحب کا حکم تھا، اس کی تعمیل کرتے ہوئے حاضر ہوا۔ اللہ رب العزت حاضری قبول فرمائے، اور چند باتیں جو آپ کے سامنے رکھنا چاہتا ہوں، اللہ صحیح حق بات کہنے کی توفیق نصیب فرمائے۔ بھائیو، پہلی گل تو ہے کہ تھوڑا سپیکر پاس ہے۔ ہاں انشاءاللہ پاس ہے۔ پچھلی دفعہ میں آیا ہوں تو یقین کرو بھائی میں نے تھکا دیتا اسپیکر، آج پاس ہے۔ رمضان المبارک بالکل قریب آ چکا ہے، 2 دن باقی ہوں گے۔ منگل بدھ کی شام ہو سکتا ہے چاند نظر آ جائے، بلکہ قوی امکان ہے کہ بدھ کی شام چاند نظر آ جائے اور ہم تراویح انشاءاللہ پڑھیں گے۔ تو رمضان کی نسبت سے آپ کو چند باتیں سنانا چاہتا ہوں۔ اللہ رب العزت نے قرآن مجید میں یہ جو ابھی میں نے آیت پڑھی ہے، سورۃ کہف کی آیت نمبر 107 ہے، اس کا ترجمہ سنیں پھر آگے چلتے ہیں۔ فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات، وہ بندے جو ایمان لائے اور اعمال صالحہ بھی کیے، عمل بھی کیے، کیونکہ عملوں کا مہینہ آ رہا ہے نا، رمضان اعمال کا مہینہ ہے، بہاروں کا مہینہ ہے۔ اسی نسبت سے میں چند باتیں عرض کرنا چاہتا ہوں۔ فرمایا آمنو، جو ایمان لائے، وعملوا الصالحات، اور نیک کام کیے، اعمال صالحہ کیے، تو اس کو اللہ رب العزت کیا کریں گے؟ کانت لہم جنات الفردوس نزلا، ایسے لوگوں کے لیے اللہ تعالی جنت الفردوس کی مہمان نوازی کرے گا۔ جنت الفردوس کی مہمان نوازیاں اللہ نصیب فرمائے گا۔ اللہ ویسے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ سے جنت کا سوال کیا کرو، اور پھر جنت کا سوال بھی جنت الفردوس کا کیا کرو۔ اور ایک حدیث میں تو کچھ یوں آتا ہے کہ اللہ رب العزت کو اللہ کا نام دے کر، یعنی اللہ کے نام کا واسطہ دے کر جب اللہ سے جنت مانگا کرو تو اس وقت جنت الفردوس مانگا کرو۔ اللہ جنت الفردوس نصیب فرما۔ تو اب اس کے لیے پہلے میں نے آپ کو آیت کا ترجمہ سنا دیا، ایک حدیث چل سناتا ہوں، پھر انشاءاللہ اسی جنت کے بارے میں چند باتیں سناؤں گا آپ کو۔ حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ وہ فرماتے ہیں بینما انا ردف النبی صلی اللہ علیہ وسلم، حضور پاک صلی اللہ علیہ وسلم ایک اونٹنی پر سوار تھے اور میں آپ کے پیچھے سوار تھا، اسی سواری پر آپ صلی اللہ علیہ وسلم اور میں اکٹھے سواری پر سفر کرتے جا رہے ہیں۔ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا معاذ، حضرت معاذ عرض کرتے ہیں لبیک و سعدیک یا رسول اللہ، یا رسول اللہ میری خوش بختی، میں حاضر ہوں، لبیک میں حاضر ہوں، و سعدیک میری خوش نصیبی ہے، آپ نے مجھے یہ سعادت بخشی ہے کہ آپ نے میرا نام لیا ہے۔ تو اللہ کے نبی چپ ہو گئے۔
فرماتے ہیں تھوڑا سا اور آگے گئے، چلتے سفر تھا، جا رہے تھے، تھوڑا سا اور آگے گئے، اللہ کے نبی نے پھر فرمایا یا معاذ، حضرت معاذ نے پھر وہی کہا لبیک وسعدیک یا رسول اللہ، اللہ کے نبی پھر چپ ہو گئے۔ پھر تیسری تھوڑا سا آگے گئے، فرماتے گئے پھر اللہ کے نبی نے یہی فرمایا، 3 دفعہ یہ فرمایا، یعنی 3 دفعہ یا معاذ کہہ کر، یعنی اس کا مطلب یہ ہے اللہ کے نبی حضرت معاذ کی مکمل توجہ حاصل کرنا چاہتے تھے، کوئی اہم بات کہنا چاہتے ہیں، ٹھیک ہے۔ تو تیسری مرتبہ جب کہا یا معاذ، اللہ کے نبی کے سامنے عرض کرنے لگے لبیک وسعدیک یا رسول اللہ، تو اللہ کے نبی نے فرمایا ہل تدری ما حق اللہ علی العباد، معاذ کیا تمہیں اس بات کا پتہ ہے کہ بندوں کے ذمے اللہ کا حق کون سا ہے؟ حضرت معاذ عرض کرتے ہیں یا رسول اللہ، اللہ ورسولہ اعلم، اللہ بہتر جانتا ہے یا اللہ کا نبی بہتر جانتا ہے، اور حقیقت ایسی ہے۔ تو اللہ کے نبی نے فرمایا اللہ کا حق بندوں کے ذمے یہ ہے کہ بندے اللہ کی عبادت کریں، ان یعبدوہ ولا یشرکوا بہ شیئا، اللہ کی عبادت ایسے طریقے سے کریں کہ اللہ کی ذات اور صفات میں ایک رائی کے برابر بھی شرک نہ کریں، خالصتاً اللہ کی پکار، اللہ کی عبادت کریں۔ پھر حضرت معاذ فرماتے ہیں اللہ کے نبی نے پھر سوال کیا حل تدری، اے معاذ کیا تو جانتا ہے ما حق العباد علی اللہ، کہ بندوں کا حق اللہ کے ذمے کون سا ہے؟ پہلا سوال ذہن میں رکھے نا، پھر بات سمجھ جائے گی۔ پہلا سوال تھا اللہ کا حق بندوں پر کون سا لازم آتا ہے، اور بندوں کا حق اللہ پر کون سا لازم آتا ہے، یہ 2 سوال ہیں۔ تو پہلا سوال تھا اللہ کا حق بندوں کے ذمے کیا ہے، تو اللہ کے نبی نے پھر بتلایا اللہ کا حق بندوں پر لازم یہ ہے کہ وہ شرک کے بغیر خالص اللہ کی عبادت کریں۔ تو حضرت معاذ کو پھر میرے نبی نے فرمایا جب وہ عبادت کریں، بندے اللہ کی عبادت کریں، تو پھر اللہ کے ذمے ان بندوں کا کیا حق آتا ہے؟ تو حضرت معاذ کہتے ہیں اللہ ورسولہ اعلم، اللہ بہتر جانتا ہے یا اللہ کا نبی بہتر جانتا ہے۔ اللہ کے نبی نے فرمایا ہاں، جس وقت بندے اللہ کا حق ادا کریں اور عبادت کریں تو اللہ کے ذمے پھر حق یہ ہے کہ اللہ یعذبہم اللہ، ایسے بندوں کو اللہ تعالیٰ عذاب نہ دے، اللہ تعالیٰ عذاب نہ دے ایسے بندوں کو جو بندے اللہ کا حق ادا کرنے والے ہوں۔ بھائیو، رمضان آ گیا ہے، سر پہ آ گیا ہے، اور ہم اللہ کا حق ادا کرنے کے لیے مصمم ارادہ کریں، پختہ ارادہ کریں کہ ہم اللہ کے حق ادا کرنے کی پوری کوشش کریں گے۔ تہیہ کرنا، ارادہ کرنا، کوشش کرنا، یہ 2 کام بندے کے ذمے ہوتے ہیں، توفیق دینے والی ذات صرف اللہ کی ہے، ٹھیک ہے نا جی۔ اس لیے پکا ارادہ کریں کہ ہم اللہ کی عبادت کا حق ادا کریں گے۔ لیکن اگلی بات ذہن میں رکھیے گا، ہم جتنی بھی عبادت کریں ہم حق کبھی بھی ادا نہیں کر سکتے۔ ہم کیا چیز ہیں، ہمارے مشائخ کیا چیز ہے، ساری کائنات سے افضل ترین انسان سیدنا حضرت محمد صلی اللہ تعالی علیہ وسلم اللہ کی عبادت کرنے کے بعد اللہ سے دعا کرتے ہوئے کیا کہتے ہیں؟ اللہم ما عبدناک حق عبادتک، اللہ جس طرح تیری عبادت کا حق تھا میں محمد ادا نہیں کر سکا۔ جدو محمد کریم دے انہیں لفظ ہون تو تواڈی میری کیا اوقات ہے، ہماری کیا حیثیت ہے، لیکن لگے رہنا ہے، حکم کی تعمیل میں لگے رہنا ہے، اس لگے رہنے پر ہی اللہ راضی ہوگا انشاءاللہ، ٹھیک ہے جی۔ اب دیکھیے گا 5ویں پارے کے آخر میں اللہ تعالیٰ نے ایک آیت ارشاد فرمائی ہے، آخری آیت ہے 5ویں پارے کی، وہ سنیے گا۔ اللہ نے کیا فرمایا؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ما
यफ़अलुल्लाहु बिअज़ाबिकुम इन शकरतुम व आमनतुम। मा यफ़अलुल्लाह, अल्लाह नहीं करता, बेअज़ाबिकुम, तुम्हें अजाब देना, अल्लाह तुम्हें अजाब नहीं देना चाहता। इन शकरतुम व आमनतुम, अगर अल्लाह के बंदो तुम अल्लाह का शुक्र अदा करो, इबादतें करो और ईमान ले आओ तो अल्लाह तुम्हें अजाब नहीं देना चाहता। अल्लाह की रहमत बड़ी वसी है, वो नहीं चाहता कि मैं अपने बंदों को अजाब दूं। अल्लाह तो चाहता है मामूली बहानों पर बंदों के गुनाह माफ कर दूं। हकीकत है, हदीस में आता है एक बंदा क़यामत के दिन आएगा, उसको यकीन हो चुका होगा कि मैं गया, अमल पल्ले कोई नहीं है, मैं तबाह हो गया। अल्लाह रब्बुल इज्जत उसे बुलाकर फरमाएंगे, ओ मेरा बंदा, असा तेरी बख्शिश कर दी है। हैरान हो जाएगा, अल्लाह मेरे अमल तहन कोई ना, माफिया किवें मिल गईया। बहाना, अल्लाह बहाने तलाश करता है बंदों को माफ करने के। देखना यार, नेकी देख, हैरान हो जाएगा। फरमाया बंदा हैरान होगा, अल्लाह अमल तहन कोई ना, वत की में माफी मिल गई है। अल्लाह पाक फरमेसन, ओ मेरा बंदा, एक रात दे अंदर पासा परतेंदे होया, साइड बदलते हुए तेरे मुंह विचों निकला ही अल्लाह। उसे दिन में फैसला कर दिता है, तेरा पासा परतेंदे मेरा ना ले रहा है, दे सारे गुनाह माफ। बहाने तलाश करता है अल्लाह रब्बुल इज्जत बंदों को माफ करने के। मा यफ़अलुल्लाहु बिअज़ाबिकुम, ओ अल्लाह के बंदो, अल्लाह तुम्हें अजाब नहीं देना चाहता। मिसाल देता हूं, नाफरमान पुत्र होवे ना, नाफरमान पुत्र, सच्ची सच्ची गल दसो, मां उसको आग में डालना बर्दाश्त करेगी? करेगी? नहीं करेगी। अल्लाह ता मां तो 70 गुना ज्यादा बंदे नाल मोहब्बत करेंदा है। एक बंदा ना, एक औरत, एक गज़वे दे मौके ते एक औरत दा बच्चा गुम गया, बड़ी बिल्कुल हैरान परेशान, तलाश कर दी। अचानक उसनू बच्चा मिल गया, काफी कोशिश तो बाद बच्चा उसनू मिले। मां होवे ते वत बच्चा फिटे होया मिल वने, क्या पोजीशन है? बच्चे नू चाह के सीने नाल चलाया ते चुम्मन लग गई है। अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया, ओ मेरे साहबा, ए दसो, ए जेरी मां नू हुण बच्चा मिले, इस बच्चे नू अग दे अंदर सटना गवारा करसी? अल्लाह दे नबी जी किथे गवारा करसी? इतनी ज्यादा परेशान हो गई बच्चे दे गुमोमन ते। अल्लाह दे नबी ने फरमाया, जिस तरीके नाल ए मां अपने बच्चे नू जहन्नम च नहीं सटना चाहती, अल्लाह भी अपने बंदे नू जहन्नम च नहीं सटना चाहता। शर्त इल्लल्लज़ीना आमनू व अमिलुस्सालिहात, ईमान तो बाद अमल करते रहो, मेहनत करते रहो। अल्लाह दी कसम, अल्लाह ने वादा कर देता, कानत लहुम जन्नतुल फिरदौस, तानू अल्लाह जन्नतुल फिरदौस देवनी है। ते किंजे करके देवनी है? नुज़ुला, जिंजे कोई बंदा कहते घर मेहमान आ जाए तो मेजबान दी कोशिश होंदी है बड़ा इखलाक नाल, प्यार नाल, मोहब्बत ते इज्जत नाल चीज़ां पेश करा। अल्लाह फरमाए नुज़ुला, जेरा मोमिन बंदा नेकियां करके मेरे कोल आया, मैं मोहब्बत भी देसा, प्यार भी देसा, इज्जत भी देसा, ते नाले जन्नतुल फिरदौस भी अता कर देसा। शर्त है कि बंदा नेकी की तलाश में लगा रहे। और जरा थोड़ी सी जन्नत की सैर करे, करा जरा,
تھکے تو نہ بیٹھے ٹکر پانی کھاتی بیٹھے ہو نا؟ ہاں بابا ٹھیک ہے. اللہ جنت دی سیر کراواں تانوں حیران ہووے سو اللہ نے کتنے کتنے انعامات تیار کر رکھے نے. اللہ رب العزت نے سورت واقعہ دے اندر اس دا نقشہ چھکیا ہے. او چیز میں تواڈے سامنے رکھنا چاہنا تاکہ گل اللہ پاک نے جیری سمجھائی ہے سمجھ آ جائے. اللہ رب العزت نے کہ فرمایا ہے الا سرر موضونہ متکین علیہا متقابلین. جنت دا مقام ہونا ہے جس وقت جنتی جنت دے اندر ہو سن بڑیاں بڑیاں چارپائیاں تے بڑے بڑے بیڈ لگے ہوئے ہو سن. انہاں چارپائیاں دا جرا وان ہونا ہے او جرا تو کھجور تے پتہ نہیں کیری کیری شیاں دے وان تے چارپائیاں تے سمنے. اللہ دی قسم ہے میرے نبی نے فرمایا جیری چارپائی جنت وچ ملنی ہے اس دا وان اللہ سونے دیاں تاراں دا بناونا ہے. مزہ آ جائے گا نا. سونے دیاں تاراں دے بیڈ بنے ہوئے نہیں تے پلنگ تے چارپائیاں بنی ہوئی نہیں او دے اوتے بندے بیٹھے ہوئے نے. اللہ پاک نے کہ فرمایا متقین تکیہ لگا کے ٹیکا لا کے سیٹھا طرح بیٹھے ہوئے نے. علیہا متقابلین. اللہ فرمایا لوگو ایک دوجے نہیں منہ کر کے بیٹھے ہو سن. اشارہ سمجھاتا ہوں کیا مقصد ہے اس کا. ایک دوسرے نہیں منہ کر کے بیٹھے ہو سن. کیا مطلب ہے کہ نال ناراضگی ہوئے بندہ او دے سامنے باونا بھی برداشت نہیں کردا. اللہ پاک فرمایا جیلے جنت دے اندر پہنچ وے سن اتھے ونج کے ایک بھائی نہیں منہ کر کے بیٹھے ہو سن. ناراضگیاں کوئی نہیں ہونیاں. قرآن دے اندر دوسرے مقامات دے اندر وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ. او لوگو جنتیاں نو جنت داخل ہو تو پہلے اللہ تعالیٰ انہاں دے دلان دے اندر جیرے بھی دکھ تے رنج تے صدمے تے غم تے پریشانیاں ایک دوجے دیاں تکلیفاں تے ایک دوجے دے زخم جیرے دل لے چاہندے نا او جیرے دنیا تے ہو گئے نا جنت داخل ہون تو پہلے اللہ دلان نو صاف کر دے سی. کوئی رنج نہیں کوئی علم نہیں کوئی غم نہیں بڑیاں محبتاں ہونیاں تے فرمایا متقابلی ایک دوسرے نے منہ کر کے بیٹھے ہو سن. گپاں پہلان دے ہو سن گپاں پہلان دے ہو سن خوش گپیاں پہ کر دے ہو سن. ایک دوسرے نال مذاق ہو رہے ہیں ایک دوسرے نال محبت دے پیار دیاں گلاں ہو رہی ہیں. اے محفلاں جاری ہیں. اللہ فرمائے یطوف علیہم ولدان مخلدون. چھوٹے چھوٹے بچے بات توجہ سے سنا. چھوٹے چھوٹے بچے بغیر داڑھی والے بچے او جنت دے حسن جنتی حسن. اللہ فرمایا او بچے آ کے انہاں لوگاں نو شراباں دے پیالے بھر بھر کے پلے سن. جنتی بیٹھے نے گپا پہلان دے نے سونے دے بیڈ تے چارپائیاں تے بیٹھے نے. اللہ فرمایا تے بچے آسن چھوٹے چھوٹے یطوف علیہم ولدان. چھوٹے بچے انہاں دے اندر آ کے انہاں نو پیالے پیش کر سن گلاس تے جام پیش کر سن شراباں دے بھرے ہوئے چشمیاں دا تازہ پانی دا بھرا ہوئے گلاس وہ پیش کر سن. اللہ فرمایا سن لو لوگو مخلدون. او جیرے بچے ہمیشہ اسے عمر دے راسن وڈے کوئی نہ ہو سن. کیوں؟ اس واسطے کہ بچے بڑے پیارے ہوتے ہیں. گھراں دے اندر جس وقت بچے ہون گھراں دی رونق ہوندی ہے. اللہ پاک انہاں نو اسے عمر دا رکھنا ہے تاکہ میرے جنتی بندے بچیاں دا شوق جیڑا ہوندا ہے او انہاں دا پورا ہوندا رہے تے بچے وڈے نہ ہو جان. یہ بچے کون ہوں گے؟ اس کے لیے دو قول ہیں غور کرنا ذرا. اے بچے کون ہو سن؟ دو قولن. ایک قول ہے جن اللہ پاک نے
ہور نو جنت چوں نور نال بنایا ہے، اے بچے بھی اللہ سپیشل نور نال بنے سی تاکہ جنتیاں دا دل بھی لراوے بچیاں نو سمجھ کے۔ یا تا ایک قول ہے، دوسرا قول ہے او جیرے بچے بلوغت تو پہلے دنیا تو فوت ہو ویندے ہیں مسلماناں دے، اللہ پاک انہاں نو جنت دے اندر پہنچاونا ہے، وہ تو جنت دے اندر ہمیشہ اسے عمر دے اندر راسن۔ اے بھی قول ہے لیکن پہلا قول زیادہ قوی ہے، توجہ نال فرمایا یطوف علیہم ولدان، بچے کھیدے کودے انہاں نو آ کے کھیدے راسن تے ہک عمر دے اندر راسن، بی اکوابن انہاں دے کول گلاس ہوسن، واباریکا وکاسم من معین، انہاں واسطے اللہ پاک نے شراب تے تازہ چشمہ دا پانی انہاں نو دیونے، او بچے آ کے جنتیاں نو پلے سن۔ اگے دیکھو ذرا فرمایا او تیری شراب پیونی ہے لا یصدعون عنہا ولا ینزفون، اے شراب پیون نال نہ تا جنتیاں دی سردردی ہونی ہے تے نہ انہاں دا عقل ختم ہونا ہے۔ دنیا دی شراب پیندے لوگ سردردی الٹی ہے کہہ آنا شروع ہو جاتی ہے، کہہ آنا الٹی آنا شروع ہو جاتی ہے، ہوش و حواس ختم ہو جاتے ہیں۔ اس لیے تو میرے نبی نے فرمایا ام الخبائث، تمام گناہوں کی ماں اور بنیاد یہی شراب ہے۔ بہرحال اس موضوع پہ نہیں جاتے، آج تو میں ذرا جنت کی سیریں کرا رہا ہوں، ذرا توجہ کریں۔ فرمایا لا یصدعون عنہا، جنت دے اندر وہ شراب پی سن تے عقل بھی ٹھیک راسی تے سردردی بھی کوئی نہ ہو سی۔ اللہ فرمایا وفاکہۃ مما یتخیرون، او جنتیاں سن لے، او جس وقت تو جنت چ بیٹھا ہو سی تیرا دل کردہ پیا یار امب بڑا مزیدار لگدا ہے، اچھا لگدا ہے، ہونا چاہیے۔ اللہ فرما ما یتخیرون، تیرے چاہن دی دیر ہونی ہے، تیری تمنا کرن دی دیر ہونی ہے، اللہ فوراً تیری تمنا دے مطابق تینوں پھل عطا کر دے گا۔ کوئی دیرہ کوئی نہیں لگنی، تمنا کرنا تیرا کم ہے، خواہش کرنا تیرا کم ہے، او تیری ڈیمانڈ دے مطابق وفاکہۃ مما یتخیرون، تیری ڈیمانڈ دے مطابق پھل دیونا اللہ دا کم ہے۔ 24ویں پارے دے اندر اللہ نے کہ فرمایا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا ما تدعون، او جنتیو سن لو جیری چیز دی بھی تساں ڈیمانڈ کر سو اللہ تواڈیاں ڈیمانڈاں پوریاں کر کے رہے گا۔ ایک صحابی یاد ہے یا رسول اللہ میرا دل کر ونجے، توجہ کرنا ذرا، میرا دل کرے یار کنک دی فصل میں راواں، ہاں تو اللہ تعالیٰ وقت میری اے ڈیمانڈ ہی پوری کرے سی۔ صحابی پوچھیا جناب میرا دل کرے بھی میں کوئی فصل رہنا تو میری اے ڈیمانڈ ہی پوری کرے سی؟ اللہ دے نبی فرمایا ہاں، اللہ تینو ڈاندا دا جوڑا دے سی، اللہ تعالیٰ تینو زمین دے سی، اللہ تعالیٰ تینو حل دے سی، ہاں بھائی کر تو حل چلا کے او ہلاں شلاں وا کے بیج سٹ کے انجے پچھے منہ کر سی پچھو فصل تیار ہو ویسی، اللہ تیری ڈیمانڈ پوری کرے سی۔ تبھی تو حدیث میں آتا ہے اے میرا بندہ ایک تیری خواہش ہے ایک میں اللہ کی خواہش ہے، ہوگا تو وہی جو اللہ چاہے گا، لیکن سن لے جی اگر تے اللہ دی خواہش دی لج رکھی نا اللہ تیریاں بھی پوریا کرے سی تے اللہ راضی بھی ہوئے سی، تے جے تے اللہ دی لج نہ رکھی اپنی مرضی پیچھے چلدا رہا فرمایا تینوں تیری خواہشات دے اندر اللہ ذلیل بھی کر دے گا تے اللہ ناراض بھی ہو جائے گا۔ اس واسطے بھائیو یاد رکھو اللہ دی من کے چلو، اللہ کی عبادت کا ذہن بناؤ کہ میں نے رب کو راضی کرنا ہے،
रब के सामने सर झुकाना है, रब के सामने माल लगाना है, रब के हुक्म पर अपना वक़्त लगाना है, अपनी दुनियावी ख्वाहिशात को छोड़ना है, एक काम करना, बंदे दा काम में राजी होने वाला अल्लाह आप मौजूद है। अल्लाह तवज्जो जी। वफ़ाकिहतिम मिम्मा यतखय्यरून, ओ लोगो जेरा भी तुहाडा दिल कर सी फल वास्ते अल्लाह तुहानू फौरन दे देवना है। उस तो बाद अल्लाह ने फरमाया वलहमे तैरिन मिम्मा यश्तहून। बैठा आई खान साहब, शाह साहब, मलिक साहब, चौधरी साहब, जेरा भी बंदा आई बैठा आई, दिल की तसियार अज तो हाँ थींदा पे बटेरे बुने हुए खावा, दिल कर गया, अज तो दिल प्या कर दे तितर भुने हुए खावा, अज तो दिल प्या कर दे हिरन दा गोश्त खावा, अज तो दिल प्या कर दे मछली फ्राई खावा। जेरी भी चीज है अल्लाह पाक ने के फरमाया वलहमे तैर मिम्मा यश्तहून। बंदे दा काम में तमन्ना करना, वो परिंदे दा गोश्त अल्लाह फौरन दे देगा। अल्लाह गां दा गोश्त नहीं आखा, अल्लाह बकरे दा गोश्त नहीं आखा, अल्लाह खरगोश दा गोश्त नहीं आखा, अल्लाह का वलह में तैरन परिंदियां दा गोश्त। क्या मतलब है? अल्लाह और गोश्तां दा ना नहीं चाहे, हालांकि और भी गोश्त हैं ना जी, अल्लाह ना सिर्फ परिंदे दा क्यों चाहे? उलमा ने लिखा है उसकी वजह यह है कि इसमें दो फायदे हैं। एक फायदा ये है जितने भी गोश्त हैं सबसे ज्यादा ताकत वाला गोश्त परिंदे का होता है। अपने दो परों पे पूरे वजूद को उठा के हवाओं का मुकाबला करते हुए ये उड़ता है, जो भी छोटा सा परिंदा हो या बड़ा हो। तो इसलिए इसमें बड़ी पावर होती है, बड़ी ताकत होती है। ये लोग आते ना लकवा पो वने त कबूतर खवाओ आदि ना भाई, एक गर्म होता है, गर्म तो होते ही है, जो चीज ताकत में होती है वो गर्म ही होती है, गर्म तो होते ही है, बेसिकली ताकत वाला होता है। और ये जो फालिज है इसका लकवा, ये सारे के सारे पट्ठों की कमजोरी की वजह से इश्यूज खड़े होते हैं ना, उसको खत्म करने के लिए ये लोग जो है कबूतर खिलाते हैं। इसलिए याद रखिएगा इसमें एक फायदा तो ये है कि ये जो है ताकत वाला होता है। तो दूजा फायदा पता क्या रहा होता है? मजेदार बहु होता है है ना। हाँ कि चिड़ियां खा दिया ने तो देहात रख के कुछ नहीं खाता अल्लाह दे। यकीन करो मौलाना अहमद शैब खान साहब थे ना, वो हमारी बैठक में रहते थे, हमारी बैठक में 13-14 साल रहे हैं। उस जो वो हमारे पास रहते थे उस दौर की मैं बात कर रहा हूँ, हम छोटे थे। तो उस दौर में वालिद साहब, मौलाना शैब साहब, हमारे दीगर रिश्तेदार, ये सारे मिलकर चिड़ियों के शिकार पे जाते थे। एक रात 8-8 10 हज़ार चिड़ी नप के आने दे, ठीक है। ओ बड़े बड़े जाल बनाए हुए, दरख्त रात के वक़्त बाग में गए, दरख्तों के एक साइड पे जाल पकड़ा डंडों के साथ, दूजे पासों डंडा मारा दरख्तों ते, परिंदे उड़े ते नाप के तले ते, वाह भाई वाह, ठीक है। तो कि नहीं खादी करो, बड़ी ताकत वाली शै है। हाँ ये शियां खावन दी होंदी ना, अच्छा अल्लाह नसीब करे तुहानू इत्थे भी ते जन्नत च ही, ठीक है। अच्छा भाई वलहमे तैरिम मिम्मा यश्तहून, अल्लाह फरमाए तुहानू असां परिंदियां दा गोश्त देवना है जेरे परिंदे वास्ते तुहाडा जी कर सी। अच्छा अल्लाह होर के मिलना है नेकियां करां ता अल्लाह फरमाए वहूरुन ईन, मोटी मोटी आंखों वाली हूरें देंगे, वो हूरें देंगे। अल्लाह फरमाते हैं लम यतमिसहुन्ना इन्सुन क़ब्लहुम वला जान, उसनू ना किसे बंदे हथ लाया होने ना किसे जिन हथ लाया होने, बड़ी नजीफ, बड़ी पाकीज़ा, बड़ी मुतहरा, बड़ी अल्लाह पाक ने नूर नाल बनाई हुई वो औरतां होवनियां। अल्लाह ने ओ देवनियां ओ मोमिना तेरा कम में अल्लाह दी इबादत दे अंदर अपना जज्बा विखावना ते कोशिश करना, बाकी अल्लाह पाक तुहानू अपनी रहमत नाल बहुत कुछ अता फरमा देगा। एक आया समझो यार, सूरत नबा है 30वां पारा है। अल्लाह रब्बुल इज्जत ने के फरमाया, तवज्जो नाल अल्लाह ने फरमाया जेरे जहन्नमी हो सन
انہاں نو اللہ پاک نے جہنم دے اندر ٹھکانہ دیونا ہے، اتھے اللہ پاک نے انہاں نو عذاب دیونا ہے، تے یہ کرنا ہے تے وہ کرنا ہے، سارا نقشہ کھینچ کے تے اللہ فرمایا ہے او لوگو جزاء وفاقا، اللہ پاک تو انہوں بدلہ دیونا ہے گناہاں دا پورا پورا، زیادہ نہیں ہو سکتا، جتنا کوئی قصور کرسی ہو دے برابر اس انہوں سزا ملنی ہے، لیکن چند ہے تاگے چل کے جس وقت اللہ نے نیکیاں دا بدلے دا ارادہ اعلان کیتا ہے تے تذکرہ کیتا ہے تے فرمایا جزاء من ربک عطاء حساب، او بندو سن لو نیکیاں دا بدلہ اللہ تواڈی نیکیاں دے برابر نہیں دے منا، تواڈی نیکیاں دے برابر جے بدلہ ملنا تے بڑا تھوڑا ہونا ہے، بہت تھوڑا ہو سی، اللہ فرمائے نیکیاں دا بدلہ بھی دے ساں عطاء حسابا، تے نالے اپنی بے حساب عنایت تے عطا بھی کر دے ساں، اتنا دے ساں تیری سوچ ختم۔ ایک لمبی حدیث ہے، ادھر نہیں جاتے کیونکہ آپ بھی تھکے ہوں گے اور میں خود تھکا ہوا ہوں، وہ حدیث بڑی مزے کی ہے، کبھی آپ کو مولانا سنائیں گے، مولانا ان کو حدیث آپ نے سنانی ہے انشاءاللہ کبھی، سب تو آخری بندہ جیرا جہنم میں جو نکل کے جنت چ ویسی، اللہ دے نبی نے دا نقشہ کھینچا ہے، یقین کرو حیران ہو جاؤ گے، اب ٹائم نہیں ہے ورنہ میں سنا دیتا آپ کو، سب تو آخری بندہ جیرا جہنم میں جو نکل سی آب حیات چ ویسی دھاسی پیسی، اس تو بعد بات او کیویں کیویں اگے ویسی وہ ساری تفصیل انشاءاللہ مولانا سنا دے سن تانوں، اسا کٹھی پڑھی ہے یہ حدیث۔ اچھا بھائی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے کہ فرمایا او لوگو وحورن اینن، اسا تانوں موٹی اکھاں والی حور عطا کرنی ہے، حورن اینن، دوسرے مقام تے آندا ہے کأنہن بیض مکنون، او جس طریقے نال انڈا ہوندا ہے چھلکا اتارو اتے کوئی کھے کوئی نہیں ہوندی، کوئی کھے کوئی نہیں ہوندی، بہترین سفید شفاف اس دا سفید حصہ ہوندا ہے تے نالے زردی اس دی بڑی پیلی تے گولڈن کلر دی ہوندی ہے، اللہ فرمایا کأنہن بیض مکنون، اور جڑیاں تانوں اساں حوراں دیونیاں انہاں دا رنگ وی انج سفید ہونا ہے تے انہاں دی اکھیاں وی انج کالیاں ہونیاں کہ بالکل سونیاں موٹیاں اکھیاں، بڑی فزیک بڑی باڈی بڑا جسم خوبصورت جسم ہوگا، اللہ دے پاک پیغمبر نے فرمایا لوگو جیریاں توانوں حوراں ملنیاں، اللہ پاک نے اس حور نو 70 جوڑے پواونے نے کپڑاں دے، کتنے 70 جوڑے کپڑاں دے پواونے نے، تلے بنیان ہے اتے قمیض ہے تے اتے ویسٹ کوٹ ہے، تے ترے شیاں پئیاں ہویاں تے بندہ دا اے لہا دیواں، پر عورت یری جنت دی ہونی ہے، اس 70 لباس پائے ہونے، اللہ دے نبی نے فرمایا وہ 70 دا 70 لباس نور دا بنا ہونے تے نور دا وزن کوئی نہیں ہوندا، فرمایا 70 لباس پاونے 70 جوڑا پواونے اللہ پاک نے، تے سن لو لوگو او جڑا 70 جوڑے ہر جوڑا وکھرے رنگ دا ہونے تے ہر جوڑے دا رنگ وچوں نظر آندا پیا سی، اس تو بعد اس عورت دا اندروں دل بھی نظر پیاندا ہو سی، اس دل دے وچے تواڈے بارے اس عورت دی کتنی محبت ہے او بھی توانوں نظر پئی آندی ہو سی۔ اتھے تو بندہ آدھا ہے پتہ نہیں میری وائف میرے سے محبت کرتی ہے یا کوئی نہ، میری بیوی میرے نال مخلص ہے یا کوئی نہ، بیوی سوئی جی میرا خامد پتہ نہیں میرا وفادار ہے یا کوئی نہ، محبت کر دے یا کوئی نہ، اتھے ایک اللہ کوئی نہیں ہومنیاں، اللہ پاک نے جیریاں حورا دیونیاں نے انہاں دے اندر تواڈے واسطے کتنی محبت ہے او دا گراف تانوں نظر آ رہے ہونے، فرمایا اللہ پاک نے او جیریاں حورا بنائیاں تانوں ملنیاں، اللہ وحور نین کا امثال اللؤلؤ المکنون، بڑی عجیب مثال دی ہے یہاں پہ، دوسرے مقام پہ فرمایا کأنہن بیض مکنون، یہاں پہ فرمایا کامثال لؤلؤ، لؤلؤ کہتے ہیں موتی کو، لولو جوہر اور موتی کو کہتے ہیں، مکنون کہتے ہیں چھپے ہوئے کو، فرمایا جس طرح سپی دے اندر، توجہ کرنا ذرا میری طرف دیکھیں، مزہ نہیں پیاندا تے بس چکر رہندے ہاں
اچھا توجہ کرو پھر فرمایا جس طرح سپی دے اندر موتی ہوندا ہے سپی نو تروڑو تے کھولو او جڑا موتی وچ ہوندا ہے کھیت ایک دول تو پاک چمکدا ہویا موتی ہوندا ہے اللہ فرمایا اے جیڑیاں تانوں اساں دیونیاں فرمایا او وی انجے چمکدیاں دمکدیاں اسن تے ہون والیاں ہاں ہون والیاں بندہ چلو پرے کرو بس نہ کراں چاہے اس گل نو اگو تے چلا آن دیو اچھا پرے کرو سجی پرے کرو اچھا فرمایا کامثال اللؤلؤ المکنون اللہ فرمایا اور جنہیں چھپایا موتی ہوندا ہے انہیں چھپا کے اللہ نے رکھیاں نے انہاں ہوراں نو کہ جن دی بھی نظر نہیں پو سکدی کسے انسان دی بھی نظر نہیں پو سکدی اور ساریاں نعمتاں اللہ نے کیوں رکھیاں نے اللہ فرمایا جزاء او بدلہ تے جزا ہے کیری گلدہ بما کانو یعملون اور جرے تسا عمل کریں دے ہے دنیا تے انہاں دا بدلہ ہے روزے رکھے نہیں بدلہ ہے نمازاں پڑھیاں نہیں بدلہ ہے اللہ دا قرآن پڑھے ہے بدلہ ہے اور تسبیحات استغفار ذکر اذکار کیتے نہیں انہاں سارے دا بدلہ اللہ پاک نے توانو دے وڑے جنت دی صورت دے اندر اگے دیکھو نا یار ذرا فرمایا لا يسمعون فیہا لغوا ولا تاسیما اتھے تواڈے دیرے تے کوئی بندہ نالوں گزر دے تے کوئی گل کس ویندا ہے بندے تے بندے دا دل زخمی ہو ویندا ہے کوئی بندہ کہ اور دو بندے ویندے پین آپس دے اندر کوئی سخت گل پہ کر دے ہون بندہ پریشان ہو جاندا یار کیوں پہ لڑ دے نے کوئی کیری گل کوئی گال پہ کڈیندا کوئی مندا پہ کڈیندا کوئی کیری گل پہ کردا اللہ فرمایا جے تسا جنت دے اندر جس وقت پہنچ ویسو لا يسمعون فیہا لغوا اتے اے بےہودہ گلاں کوئی نہیں ہومنیاں بےہودہ گلاں کوئی نہ ہو سن مٹھیاں گلاں کرن والا جنتی مردے تا مٹھیاں گلاں کرن والا جنتی عورتیں تا مٹھیاں تے سونیاں گلاں کرن والی جنتی جوان ہے تا ساریاں اچھیاں گلاں کرن والے اللہ فرمائے ولا تاسیما اتے گناہ بھی کوئی نہیں ہونا گناہ بھی کوئی نہیں توڑے مزاج دے خلاف گل بھی کوئی نہیں اللہ ود کیریاں گلاں ہو سن اللہ فرمائے الا قیلا سلامن سلاما صرف سلامتی سلامتی ہو سی حدیث چاہندہ ہے دو جنتی ٹردے ویندے ہو سن ٹردیاں درمیان کوئی جنت دا درخت آسی تو دونوں جدا تھی سن درخت تے واقعی میں مل سن تاکہ سن السلام علیکم سلام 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 ایک بھائی نال محبتاں تے پیار آج پتہ ہی نہیں لگدا اتو اگلا سلام کریں دے وچو بندہ منافق بنا بیٹھا ہوندا ہے وہ جڑا کپڑا آج کئی لوگ ایسے ہوندے نے لیکن اللہ فرمایا جنت وچ یہ گلاں کوئی نہ ہو سنے کیوں مل دے پینے انعامات نیکیاں کرن دی وجہ تو رمضان نیکیاں دا مہینہ آندا پیا ہے ڈٹ جاؤ اپنے دلوں دے اندر پکے ارادے بنا لو کہ اسا اللہ نو راضی کر کی رانا ہے انشاءاللہ کریں دیو ارادے دو چار گل اور سناواں تانوں ہاں دو چار گئے تو مک جان جنت دا تھوڑا جا باب ہے جرا مک جائے اللہ فرمایا واصحاب الیمین ما اصحاب الیمین جنتی جرے سجے ہاتھ دے اندر ہو سن کیا مطلب ہے قیامت والے دن اللہ دا عرش لگ سی نا تے اللہ دے عرش دے سجے پاسے کچھ بندے کھلو تو سن کوئی کھبے پاسے کھلو سن آپ نہ کھلو سن فرشتے کھل رہے سن کچھ انو کھبے پاسو کچھ انو سجے پاسو جیرے سجے پاسے والے لوگ ہو سن وہ جنتی ہو سن تے الٹے ہاتھ والے لوگ اے جہنمی ہو سن تو اللہ پاک کا فرمایا اے جیرے جنتی لوگ ہو سن نا اور گل سنو انہاں دی فرمایا لوگو واصحاب الیمین ما اصحاب الیمین اے جیرے سجے پاسے والے لوگ ہو سن انہاں دے کیا کہنے انہاں دے کیا کہنے ساری زبان جا دیں انہاں سجے ہاتھ اللہ دیاں تر ریساں ہی کوئی نہیں اللہ انہاں نو بڑا نرالا بناونا ہے اللہ فرمائے لوگو کینجے نرالا بناونا ہے فی صدر مخضود اللہ پاک نے انہاں نو بیر دا پھل کھواونا ہے کہ دا پھل بیر دا تو دا کہہ دو کہ ودا پھل ہے اللہ فرما مخضود او سونے او بیر ہو سی کرنے بغیر
کنڈے کوئی نہ ہو سن، ہو سی تبیر تیرے چک مارن دی دیر ہونی ہے، تینوں او ذائقہ آسی جیرا پوری زندگی تے چکھیا ہی کدی کوئی نہیں، دیکھنی تبیر ہونی ہے نا، لیکن تیری سوچ ہی اتھے نہیں جا سکتی۔ اللہ فرمائے لوگو کہ تو انو اللہ پاک نے بیر دا پھل بھی کھواونا ہے جنت دے اندر دیونا ہے، وَتَلْهِمْ مَنْزُونَ کیلے بھی ہو سن، کیلا بڑا فائبر ہوتا ہے، اس میں بڑی فائدے والی چیز ہے یہ، ٹھیک ہے۔ اچھا کوئی بندے نو ویکنس آئی پئی ہوئے نا، کہیں لے بی پی ڈاؤن ہوئے، ویکنس کمزوری آئی پئی ہوئے، تو 2-3 کیلے انہوں کھوا دو، 10 منٹ بعد بندہ اٹھ باسی، اس سے کتنا فولاد اور آئرن ہوتا ہے، ٹھیک ہے۔ اللہ نے بڑی طاقت والی چیز بنائی ہے اور پھر پیک کر کے دی ہے۔ کچھ فروٹ ہیں جیرے اللہ اوپن دیتے ہیں، کچھ فروٹ ہیں جیرے اللہ پیک کر کے دیتے ہیں چھلکے دے اندر، تو یہ حلوہ بنا کے اللہ پیک کر کے چاہ دیتا ہے، بڈھا ہی کھاوے، وڈھا ہی کھاوے، جوان ہی کھاوے، تو چھوٹا بچہ بھی اس نو مل کے دیو اوہی کھاوے، نقصان نہیں دیندا، ٹھیک ہے۔ اس واسطے فرمایا اسی چیز کا تذکرہ کیتا ہے، فرمایا وَتَلْهِمْ مَنْزُونَ تے بتے کیلے آندے گچھے ہو سن، وہ بھی تو انہوں دیتے جا سن، وَظِلٍّ مَمْدُودٍ او لوگو اللہ پاک نے تواڈے واسطے سایہ دار درخت بناونے نو، بڑا سایہ ہونے، اور جس طرح تسا سن دے راندے ہو تبلیغ والے ساتھی بیان کر دے راندے، ایک دفعہ سبحان اللہ کو ایڈا وڈا جنت درخت لگتا ہے کہ 100 سال تک بھی نسل دا گھوڑا دوڑدا رہے، وہ دسایا مکنے چ نہیں آندا، اے گلا حقیقت نے میرے محمد نے دسیاں نے، اتھے قرآن بھی دس رہا تے فرمایا وَظِلٍّ مَمْدُودٍ، یہ جا سایہ اللہ پاک نے دیونا ہے جیرا مکنا کوئی نہیں، چھائیں چھائے۔ اس تو بعد اللہ نے کہ فرمایا او لوگو وَمَاءٍ مَسْكُوبٍ پیسے بھر کے لوگ ویندہ ہے، توجہ کرنا ذرا، توجہ بڑی اہم باتیں آ گئی، لوگ پیسے بھر کے ویندہ ہے جی، کنے ویندے پہ ہو؟ ناران کاغان ویندے پہ ہیں جی، اتھے بانج کے سیر کرساں جی، بڑا پیارا سین تے منظر ہوندہ ہے جی، اتھے جی اب شارائن تے پانی پہ ڈھاندہ ہے جی، تے مچھلیاں پہ اچھل دیاں، اے بڑے پیارے مناظر ہوندے ہیں جی، پہاڑاں تے سبزہ ہوندہ ہے تے فلاں فلاں چشمے دا پانی ہوندہ ہے تے یہ ہوندہ ہے وہ، یہ سارے مناظر دیکھن واسطے ہزاراں روپے لوگ جا کے جاندے نے تے دیکھن جاندے نے۔ اللہ فرمائے لوگو وَمَاءٍ مَسْكُوبٍ نیک عمل کرنا تیرا کام میں، اے بہاراں تے تیرے واسطے اب شاراں جنت جدے وڑا اللہ دا کام ہے، تینوں اپنیاں مل ویسن، لوڑ کوئی نہیں ہونی پیسے بھرن دی، لوڑ کوئی نہیں ہونی ٹائم لاون دی، گھر تینوں مل جائے گا تے جنت ج اب شاراں ہی مل ویسن۔ اللہ فرمائے وَفَاكِهَةٍ كَثِيرًا بے شمار پھل اللہ پاک نے تینوں دیونے نے، تے پھل دیسی تے سن لو لا مقطوع، اللہ پاک وہ پھل ختم کوئی نہ کرے سی، انج نہیں ہوتا یار، گرمیاں شروع ہو گئی ہیں، ہن امبلیاں آمن لگ گئی ہیں، گرمی عروج تے گئی ہے جی، ہن لنگڑا پیا ملدا ہے جی، گرمی ٹپن لگی تو ہن چونسا پیا ملدا ہے، چونسا سردیاں چ نہیں پیا ملدا، امب دی گل پیا کریں نا، چونسا سردیاں چ نہیں پیا لبدا جی، سیزن تو ہٹ کے نہیں پیا لبدا۔ اللہ فرمائے ایک اللہ کوئی نہیں ہونی ہے، ہر موسم دے اندر ہر قسم دا پھل وافر ملدا رہے گا۔ نالے ایک اور جملہ ہی فرمایا ہے، بزرگوں توجہ نہ سننا، فرمایا ولا ممنوع، اے کوئی نہ کیسی بے شوگر ای امب نہ کھاویں، ٹھیک ہے، انگور نہ کھاویں، شوگر ای انہیں کوئی نہ آکسی، کھاندے رہو تے کھاندے رہو۔ فرمایا بندیا دنیا تے تو میری من، جنت تے میں تیری ہر ڈیمانڈ پوری کر دیا گا، ٹھیک ہے۔ فرمایا ولا ممنوع، نہ منع کیتا ویسی تو انہوں پھل کھامن تو، تے نہ انہوں دے سیزن دا تو انہوں انتظار کرنا پوسی، یا تو سا پھل لے اپنا پودا لے آئے ہو جی، فلانے پھل دا پودا ہے جی، اس نے میں بیجائی کیتا ہے، وہ تو جوان ہو سی تے وہ پھل چیسی 2 سال بعد 3 سال بعد 5 سال بعد۔ اللہ فرمایا نہ انتظار علی گل نہیں کوئی نہ، تمنا کرنا تیرا کم ہو سی، ہر قسم دا پھل فروٹ تینوں دیون والا تیرا اللہ موجود ہے۔ اچھا اللہ فرمایا لوگو وَفُرُوشٍ مَرْفُوعَةٍ، تواڈے واسطے اللہ پاک نے بڑے اچھے اچھے بستر بنائے ہوئے نے، اعلیٰ درجے دے بستر بنائے ہوئے نے، بلکہ میں حکم تفسیر کے اندر پڑھدا پیا، توجہ کرنا ذرا، تفسیر کے اندر کہ بستر تلے ہو سی، بندہ اتے باسی، انج لیٹ سی تے بستر اتے چڑھے سی،
پوری جنت دیاں سیراں پیا کردا ہے تے لیٹا پیا ہے مزے پیا لیندا ہے تے مناظر پیا دیندا ہے اللہ فرمایا مرفوع اچے حسن اس تو بعد اللہ نے فرمایا انا انشأناہن انشاء بڑی کم دی گل ہے یہ توجہ نال سننا ذرا اللہ فرمایا انا انشأناہن انشاء او جیریاں تواڈیاں دنیا تے عورتاں تے بیویاں ان اور کرنا اے وی تواڈے نالو سن اے وی او کو چپ کر بیٹھے نال ہون پئیاں تساں دسو جی ہون پئیاں نال ہون پئیاں ایتھے لوگ تنگ ودا ہون ہے بھئی واتے نال اتھے اللہ فرمایا انا انشأناہن ہاں فرق یہ ہے اے جیریاں دنیا دیاں تواریاں عورتاں تے ازواج تے بیویاں انا انشأناہن انشاء انہاں دی اللہ ڈینٹنگ پینٹنگ کر کے انہاں بڑھڑیاں نو جوان کر کے 16 سال دیاں چھیریاں بنا کے سبحان اللہ ہے فرمایا ڈینٹنگ پینٹنگ کر کے اور جتنیاں بھی بڑھی حدیث یاد آ گئی ایک عورت آئی اللہ دے نبی دے کول اللہ دے نبی نو آدھے یا رسول اللہ دعا کرو اللہ مینو جنت دے وے اللہ دے نبی نے فرمایا او مائی بڑھڑیاں جنت کوئی نہیں ونجنا بڑھڑیاں جنت کوئی نہیں ونجنا او تے روون پٹن لگ گئی جو نبی پاک فرما دیتا ہے بڑھڑیاں جنت کوئی نہیں ونجنا جس وقت زیادہ پریشان ہوئی تے اللہ دے نبی فرمائے او اماں صبر تے کر گل پوری تا سن لے میں کل پوری تا کر لاں اکھے جی کیا مطلب ہے تواڈا اللہ دے نبی فرمائے بڑھڑیاں جنت نہیں ونجنا بڑھڑیاں ہو کے بڑھڑیاں جوان ہو کے جنت ویسن بڑھڑیاں جوان ہو کے جنت اے جتنے بھی تساں سا بیٹھے ہیں اسا سارے انو اللہ پاک 30 سال دی عمر دا کڑیل جوان بنا کے جتنے بھی بزرگوں سفید ریش ہو سارے انو اللہ جوان بنا کے جنت بھیجنا ہے ساڑیاں بیویاں تے ازواج نو اللہ 16 سال دی جردی جوانی والا بنا کے بھیجنا ہے اللہ فرمائے انا انشأناہن انشاء اور لوگو ان عورتوں نو اللہ ایڈا کمال دا حسن عطا کرنے اے حسن اتنا اعلیٰ ہونے کہ ایو جیا حسن جنت دیا حوراں دا بھی کوئی نہیں ہونا اللہ انہاں نو حوراں تو بھی زیادہ حسن عطا فرما دینا ہے تے یاد رکھو ساتھیو اللہ دی نبی دی حدیث دا مفہوم ہے اے دنیا والیاں عورتاں انہاں نو اللہ پاک نے اتنا حسن دے کے تے او جڑیاں 70 حوراں مل سن انہاں دی اوتے اللہ اس نو سردار چا بناونا ہے سردار اے ہے مالکانی اے ہے تے او دے ماتات ودیاں نے 70 ہوراں یا 72 ہوراں اللہ کول دعا کرو اللہ ساڈیاں بیویاں نو وی ساڈے اکٹھے جنت عطا فرما بس بھئی ان کے کراں جی آمین نہیں آتے ایڈے تنگ ہوتے اللہ دے بندے میں ود دعا کرنا اللہ ساڈی ازواج دے بیویاں دے گناہاں تے غلطیاں غفلتاں نو معاف کر تے ساڈے نال جنت داخلہ نصیب فرما اچھا بھائی جتنی آمین آکھی نے انیار قبول ہو اس نے ٹھیک ہے فرمایا اچھا اگلی گل سنو یار کمال دیکھو فرمایا ڈینٹنگ پینٹنگ کر کے حسن و جمال دے کے اللہ توانو دیونیاں عورتاں اپنیاں تواریاں بیویاں تے سن لو فجعلناہن ابکارا فرمایا فجعلناہن ابکارا اے جیریاں تواریاں عورتوں سن اے اللہ پاک کواریاں بنا کے توانو دیسی ہاں کواریاں بنا کے دیسی کہ جتنا بھی عرصہ گزر ویسی جنت دے اندر جو توڑا مرضی ہے کر دے رہو اشارہ پیا کر دا جو مرضی ہے کر دے رہو اللہ فرمائے اللہ دے نبی فرمائے ہمیشہ کواریاں راسن یہ لے ویسو ود کواری یہ لے ویسو ود کواری فجعلناہن ابکارا
فرمایا عربن اترابا، آخری آیت ہے، فرمایا عربن اترابا، تے اے جیریاں عورتاں سن تواڈے نال کنیے محبت کرے سن، اللہ پاک مثال دیتی ہے، مفسرین نے کمال دی گل لکھی ہے، فرمایا اتراب تراب تو ہے، تراب مٹی نو آدن، او جنہیں بندہ چھوٹی عمر دے اندر ہے، جنہیں بچے بیٹھے نے اس چھوٹی عمر دے اندر بچیاں بچے مٹی دے اندر کٹھے کھیدے ہوندے ہیں، ایک دوجے نال انہاں دیاں محبتاں ہوندیاں، اللہ فرمایا جنہیں اس بچپن دی حالت دے اندر انہاں دیاں خالص محبتاں ہوندیاں، کوئی لالچاں کوئی نہیں ہوندیاں، کوئی منافقتاں کوئی نہیں ہوندیاں، اللہ فرمایا عربن ترابا، اے جڑیاں جنت جو تانوں اللہ بیویاں دے سی، اے بھی انہیں سچیاں تواڈیاں وفادار بیویاں ہونی۔ اللہ فرمایا لِأَصْحَابِ الْيَمِينَ، اے سجے ہاتھ والے لوگوں نو مل سی۔ سجے ہاتھ تو کیا مراد ہے؟ اہل جنت۔ اہل جنت کون ہیں؟ ان الذین آمنوا وعملوا الصالحات، دو چیزاں کر لو، ایمان تے عقیدہ بھی پکا، تے رمضان آندا پیا میرے بھائیو، پوری کوشش تے جذبے نال ارادہ کر لو، اسا کوئی نیکی ہتھوں ونجن نہیں دیونی، عبادتاں کرنا تے کوششاں کرنا بندے دا کم ہے۔ اللہ فرمایا کانت لہم جنات الفردوس نزلا، ایو جے بندے نو اللہ پاک جنت الفردوس دا داخلہ عطا فرمائے گا۔ اللہ پاک تو دعا ہے اللہ تعالیٰ مینوں بھی توانوں بھی رمضان اور رمضان تو پہلے ایک دو دن جے رہن اس دے اندر اور پوری زندگی دے اندر اللہ خوب ڈٹ کے عبادات کرنا دی توفیق نصیب فرمائے، اور اللہ تعالیٰ سارے انو ساری عورتاں مرداں سارا نو اللہ تعالیٰ اپنی رحمت نال جنت الفردوس نصیب فرمائے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔